آپ نے کھولنا ایک مائی آئی تو کہنے لگی میری بیٹی کی صبح شادی ہے تو بابا جی پیسے کوئی نہیں تو کوئی تا کرو. آپ کو اس ویلے پیسے نہیں سر. مائی نو فرمان لگے مائی جی او مٹی دا ڈیلا پکڑ کے لے ہو. مائی مٹی دا ڈیلا لے آئی نا تے حضرت بابا فرید نے اپنی تلی تے رکھ کے نا تے فرماندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا تے پھوک ماری نا تے ڈھیلا مائی نو پکڑایا. بابے دے ہاتھاں وچ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں وچ گیا تے سونے دا ڈھیلا. مائی جدوں گھر لے کے گئی تے مائی نو خیال آیا بابے نے مٹی نو کلمہ پڑھ کے پھوک ماری سی تے میں بھی نہ مارا. مائی مٹی دا ڈھیلے رکھ کے نا اے ڈھیر لگا لیا تے مائی کلمہ پڑھ پڑھ ساری رات پھوکا مار دی رہی. سویرے اٹھی تے ڈھیلے رہے. مائی آ کے حضرت بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے کلمہ میں بھی اسے نبی دا پڑھیا تے بابا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے زمین تے مٹی تے ڈھیلے نو سونا بنا دیتا. میں ساری رات کلمہ پڑھے کوئی ایک ڈھیلا بھی سونے دا نہیں بنیا. بابا فرید فرما دے نے کلمہ پڑھنا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا. نال مائی نو فرما لگے اسی اللہ دے ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے. فرما دے نے میں سونا بنا کے مٹی نو اصل تے دسنا چاہنا جے مٹی آ جائے ولی دے قربے چ تے او سونا بن جاندی ہے تے بندیا تو بھی تے مٹی دے بنیا ہے. آ کسے اللہ والے دے بوئے تے تیرے سارے زنگار کڈ کے تے میلاں کڈ کے تینوں سونا بنا دے. کدے آ تے صحیح کسے اللہ والے دے بوئے تے ہاتھ چ ہاتھ تے دے پھر ویکھ تینوں سونا بنادا. ایویں نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے آ فرماندے نے قلب میرے تے چندرا بجے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی چندرا دلو لگے بابا فرید دے دو مرید آئے تو انہوں نے عرض کی تھی بابا جی آئے جڑا زمین دا قلعہ نا اے اسی توڑے نہ لگا دیتا اے ڈیرے واسطے لنگر اے دا مریداں واسطے. بابا جی چند دن بعد قبضہ گروپ والے آگے وہ قبضہ گروپ والے آگے تے کہنے لگے بابا جی یہ زمین ساڑی ہے. آپ نے فرمایا بھائی مریدہ نے میں نے تحفہ پیش کیتا ہے نظرانہ تے ہدیہ پیش کیتا ہے. انہوں نے کہا بابا جی اسی توڑے نا عدالت وچ کیس کرانگے. آپ نے فرمایا کرو. قاضی دی عدالت وچ مقدمہ پیش کیتا گیا. بابا جی نے جدو قاضی نے بولا ہے نا عدالت وچ تے قاضی بابا فرید نے پوچھتا ہے بابا یہ زمین کی دی ہے تے بابا جی قرآن پڑھن لگ پے. آپ نے فرمایا قرآن تے کہندا ان الارض یرثها عبادی الصالحون اللہ تے کہندا زمین ولیاں دی ہے. انہیں آگیا بابا جی کوئی رجسٹری کوئی کاغذات کوئی انتقال. فرمایا مینوں تے مریدہ نے دیتی ہے رجسٹری کاغذ تے کوئی نہیں. قاضی کہنے لگا بابا زمین پھر تیری تے نہ ہوئی. بابا فرید فرمان لگے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی آ جاؤ زمین کو پوچھ لینے تو کی دی ہے. بابا کہنے لگا قاضی کہندا بابا کدے زمیناں بھی بولی ہیں. فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہنتی ہے. وقت مقرر ہو گیا نوجوانوں قاضی قبضہ گروپ والیاں نہ لا گیا. بابا فرید مریداں نو لے گیا کہ پہلی دے بننے تے کھلو گئے. قاضی والوے کے بابا فرید فرما دینا پوچھ زمین کی دی ہے. قاضی زمین والوے کے کہنے لگا زمین تو کی دی ہے. زمین دے ذرے ذرے سے آواز آئی او قاضی اکا دے آئے نے آپ لے کھچنا رہ جائی. اے دنیا دی زمین بھی فرید دی ہے اور جنت دی زمین بھی فرید دی ہے. بابا جی شکر نہ پیار کر دے. آج بھی دربار تے ہر پاسے شکر ہے. ایک تاجر جا رہا شکر دنا بوریاں بھر کے تے منڈی ویچن واسطے. بابا جی نے شکر دی خوشبو آئی تے قریب آ کے فرماندے نے اے بوریاں چکھی ہے. انہوں پتہ سی کہ بابا جی نے شکر بڑی پسند ہے تے میں ہو گیا منڈی لیٹ تے جے میں دسے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں لیٹ ہو جانا. وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے. یہ نمک تے بابا فرید فرماندے نے چلو جی نمک ہی ہوئے گا. انہیں جا کے جدو منڈی بورے کھولے تے سارا ہی نمک. انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا. دوڑ کے بابا فرید آ کے بوئے دے آپ دے قدم پھڑ لے. عرض کردہ بابا جی معافی دے دیا نمک نہیں شکر سی. بابا فرید ہنس کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے منڈی بورے وے کے سارے شکر بن گئے. بابا فرید ایک بیلی نو پتہ لگیا. فرما دینے پڑھائی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی. چورہ شریف حضرت بابا جی سرکار بابا جی تاجدار چورہ شریف فقر محمدی دشہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمۃ اللہ علیہ
آپ کوہاٹ دے تبلیغی دورے تے گئے تے دریائے اٹک دے کنارے تے ایک گاؤں چ ٹھہرے نماز اثر دا ویلا آپ دی عادت مبارکہ سی کہ آپ نماز خود نہیں سن پڑھان دے قافلے چ جڑا عالم دین ہوندا سی انہوں فرماندے سن تسی نماز پڑھاؤ اس گاؤں دے اندر کوئی مولوی صاحب سن تے او آ کے نا تے بابا جی سرکار نو فرماندے نے اے تسی کہندے ہو کہ نبی پاک معراج کرن گئے تے عرش الہی تے ٹر گئے اے نبی پاک آسمان کیویں پار کر کے گئے سن معراج دے منکر سن مولوی صاحب بابا جی فرمان لگے مولوی جی نماز دا ویلا نماز پڑھ کے جواب دینے نوجوانوں اس دن بابا جی فرمان لگے آج نماز میں آپ پڑھاواں گا مسلح تے کلو کے نا جدو اقامت پڑھی گئی تے بابا جی مڑ کے مولوی صاحب پر بندنے مولوی جی نماز ذرا دھیان نال پڑھیا جے نماز ذرا دھیان نال پڑھیا جے دریائے اٹک سامنے چل رہا دریائے اٹک دے کنارے جڑے ویلے تکبیر تحریمہ پڑھی بابا جی نے قرات کر کے جد رکوع چ گئے جدو 4 رکعتاں دے بعد بابا جی نے سلام پھیریا نا تے او مولوی صاحب ویکھ کے حیران رہ گئے کہ جدو نماز شروع کیتی سی دریائے اٹک سامنے پہ چلدا سی جدو نماز دا سلام پھیرے تے دعائے اٹک پیچھے تے اے پار بابا جی سرکار ہاتھ کے فرماتے ہیں مولوی جی اے دریائے اٹک تُسا نماز دے ویچ کی میں پار کیتا تو پتہ لگے اکندر نہیں فرمایا بس حضور بھی ایمیں پار گئے سر وارج زمین دینے یہ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جے رب دل دیاں اکھیاں دے ولیانو ہر شے نظری آوے او کیا ہو نیڑے کیا دوروں دی نماز دا ویلا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اپنی امی نو کہندے نے اما جی اجازت ہوے تے چورا شریف پیراں نو ملواں ماں جی روٹیاں پہ پکاندے سن کہنے لگے شاہ جی روٹی کھا کے جائے جی عرض کیتی امی جی سفر بڑا دراڈے تے اجازت دیو تے کدھر رستے چ نہ کھا لواں ماں اجازت دی تے پیر جماعت علی شاہ صاحب ٹورے چورا شریف چلے گئے علی پور سیداں ضلع نارووال دے اندر تے ضلع اٹک دے اندر چورا شریف جدو چورا شریف پہنچے چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چ نو کسی کہندے نے چورا شریف تو تقریباً کلومیٹر 1.5 کلومیٹر دور پانی دا نالا ہے اجے پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے ادھر حضور بابا جی سرکار تاجدار چورا شریف بھی کسی تے آ گئے مرید نے مرشد دی زیارت تے قدم بوسی کیتی تے بابا جی فرماتے نے جماعت علی بھوک لگی ہے عرض کرتے ہیں حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی بغل سے 2 گرم گرم روٹیاں نکال کے فرمان لگے لے جماعت علی روٹی کھا لے یہ جماعت علی شاہ فرماتے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پی بھی جاواں نہ خیال آیا تے چولہا کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گھراں روٹیاں کتھوں لے آئے بابا جی فرماتے نے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کیتی لج پادا سوچنا گھراں روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ جڑیاں ماں دیاں پک دیاں چھڈ آیا سیں میں آئی جا کے لے رب دل دیاں اکھیاں دے وے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تو صحابہ دے دل دی دنیا اجڑ گئی گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی حالت ہو گئی سارا دن مدینہ دے باہر کھڑے رہے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے نے دن کتھے گزاریا تے رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا نے ہور کسے راہ میرا ماہی واپس آ جائے حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نکے نکے بچیاں نو پکڑ کے فرماتے نے کدھرے میرا ماہی ویکھیا حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماتے نے جے کسی نو حضور نظری آئے تے مینوں دسیا جے میں بھی حضور نو ویکھنا حضرت ابو ہریرہ دی حالت ہوگی سارا دن مدینہ دے چوک وچ بیٹھے رہندے جیڑا گزردا انہوں کہندے نے تو حضور نو ویکھیا او کہندا میں ویکھیا تے چھوڑ دیندے نے جی